اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ارادے جن کے پختہ ہوں، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پہ ہو، وہ تلاتم خیز موجوں سے گھبرایا نہیں کرتے۔ بزرگوں، دوستوں، ساتھیوں کے میرے پراؤ، السلام علیکم۔ جس طرح سارے کو پتہ ہے کہ بلدیات الیکشن دا دور ہے، اور اس الیکشن دی مہم دے دو دن رہ گئے، اس تو بعد اے الیکشن اپنی اختتام کو پہنچ گئی۔ اس واسطے ہر امیدوار دن رات اپنی کوشش کر رہے ہیں۔ اللہ پاک اسی سلا دیسی جڑا زیادہ محنت کر سی اور اس عوام دا مینڈیٹ لے کے سامنے آ سکا۔ میں بلدیات الیکشن دے حوالے نال تھوڑی جی تساں نال وضاحت کرسا کہ بلدیات دا الیکشن کیا چیز ہے۔ نہ ہے کسی ایم پی اے دے، نہ ہے کسی ایم ایل اے دے، ایسا الولی دی برادری پینا پراما اور تمام ملے جلے لوگوں کا یہ الیکشن ہے۔ اس میں ہر کینڈیڈیٹ اپنا منشور دسے اور سارے میرے پراما نے سنے، ساڈا بھی ایک منشور ہے۔ اصل منشور جن کا اللہ کو حاضر ناظر اس کا انشاءاللہ فیصلہ کرسا، کسی کی ذات نہ دیکھسا کہ بڑی برادری والا یا چھوٹی برادری والا، اس نال ساڈا کوئی تعلق نہ ہو۔ ترقیاتی کاموں کا جہاں تک تعلق ہے، اس کی وضاحت کی ضرورت نہیں ہے۔ ہر بندہ جانتا ہے کہ آج کل کا دور ایسا ہے کہ ہر بندہ خود بہت ایم این اے، ایم پی اے ترقیاتی فنڈ دے رہے ہیں۔ اس کے بعد میں اڑنا تو بہن والا بندہ، ہر بندے نال میری گٹ شپ ہوتی ہے، اور اللہ شاہ دے حسن چاچے مرحوم ملک کنور ہر بندہ یاد کرتا ہے۔ میں اس کی کوششاں اور اس کی کاوشاں نوں خراج تحسین پیش کرتا، اور اس پورے جلسے اگے منت کرتا کہ اللہ پاک اس کی مغفرت سے، تساں اس کی مغفرت سے دعا کرو، اور انہاں دا کینڈیڈیٹ اے تساں لوکاں دی آواز سن کے ملک کنور دی چاچے اپنے دی اساں نے اپنا ایک کینڈیڈیٹ آندے اس دی شکل وچ، اللہ پاک انشاءاللہ اے اساں دا تساں نال وعدہ ہے کہ دوسرا ملک کنور ہے ضروری تے ہر بندہ ملک انور دی تعریف کرنا سے مجبور ہے، اور اساں دی برادری نے ایک فیصلہ کیتے کہ اساں دوبارہ ملک انور دی نظر، ملک انور دے شکل وچ اساں ایک اپنا کینڈیڈیٹ آ اور کسی طرف تے متھائی دین، ہر چیز دا انہاں کو تساں کولو چھپے لکے دے نہیں، تساں نال ہی او وڈے ہوئے، اور ایک دن وی او گراں تو باہر نہیں گئے۔ جو کچھ بھی کیتے نے اپنی زندگی انہاں ایتھے گزاری ہے۔ باقی رہ گیا مسئلہ کہ سارے سیاسی حریف، میں انہاں کو ایک سوال پوچھتا کہ تسا پاکستان جس طرح کہندا ہے کہ کشمیر ساری شہر رہ گئی، اس چیز کا مننے ہونا کہ کشمیر پاکستان دی شہر رہ گئے، اور اسی طرح بن میڑا اور نگر الولی دی شہر رہ گئی، وہ چند بندیاں دی نائلی دی وجہ تو جنہاں نے اپنی ڈیوٹی نہیں کر سکی، انہاں نوں گراں نے منڈٹ دے کے ڈسٹرکٹ کا ممبر بھی بنایا، اور یوس وی سی الولی دا ممبر بھی بنایا۔ وہ کتے سن؟ اساں دا گراں اساں نالو الگ ہوئے، انہاں نے کوئی آواز اٹھائی ہے؟ میں نذیر ناظم نوں مخاطب ہو کے کہنا کہ تدا اس گراں نے ڈسٹرکٹ دا ممبر بنایا ہے،
آج کہنا کہ میرا عزت کوئی دخل نہیں، میں کہنا تیرا سب تو بڑا ہاتھ ہے، تو کسی علولی کا نمائندہ ہے اور ڈسٹرکٹ جج پنڈ کا ممبر ہے، اگر تو دا اس چیز کا نہیں پتا تو تیری نائی لی جس وقت تینو پتا لگیا کہ تو کیوں نہیں علولی کی آواز بن کے نکلے، آج الیکشن کا دور ہے، ہر بندہ کہہ دے میں نو واپس آن سا، ان شاء اللہ یہ سا وعدہ تسا نال، ساڈا پہلا کام ہو سی کہ اسا اپنی شان رکھ علولی وچ آنا، باقی کام شام سارے ہوندے رہ سو۔ سلطان عباس عمر زندہ باد۔ دوسرا کل جلسے دے وچ انہوں نے ایک سوال کیتا ہے کہ اے جڑا لیڈر ان کینڈیڈیٹ ہے ایک کسے ٹکٹ دا سارا ہے، ٹکٹ تے کیوں نہیں آئے، میں اس نو اے جواب دینا چاہنا کہ بلدیات سیاست ہری پور دے معنی شخصیت، میں انہوں نے خراج تحسین پیش کرتا ہوں، خان یوسف ایوب خان جنہوں نے فیصلہ آیا کہ تمام کینڈیڈیٹ میرے آسے ہٹ برابر، میں کسے آن ٹکٹ نہ دیتا، اگر اس نے تحسین ہری پور دے میں کسے آن ٹکٹ دیتے تے گل کرو پھر وی سی دے ہوتے، انہوں نے کہے کہ تمام لوگ میرے ایسے ورکر ہیں، تمام لوگ میں فنڈ دیتے ہیں، میں کسی نال زیادتی نہ کرتا، تسا اپنی مرضی دا الیکشن لڑو جیتو اور اس تو بعد میرے کو۔ بھراؤ اور دوستو اور بزرگو، کل ایک اور گل ہوئی ہے کہ آسانیاں بیٹکاں تے ریلیاں روکتے ہیں، میں اس کو پوچھتا ہے تھے میرے سامنے کہ میٹنگ اور احمد رمادی ریلی کیسے روکی ہے، مت جھوٹ کرو کسی نال، غلط کام خود کرو تے فیصلہ جلسیاں میں دوسری پارٹیاں تے سٹو، اس تیری جھوٹی سیاست تو عوام مسترد کر چکی ہے، اے بلدیات تے گراں دے الیکشن آسے اے پارٹی دا کوئی الیکشن نہیں آ، تو پارٹی دا سارا کی دے، تو اس گراں دا لیڈر ہے، تو دا گراں نے ووٹ دیتی ہے، تو بغیر پارٹی کو جس طرح مقابلہ کر دے مقابلہ کر۔ بھراؤ بزرگو دوستو، اے ووٹ دی پرچی دی طاقت ہے تہاڈے کول، اور اللہ شاہد ہے اسے صحیح طرح دے استعمال کریو، 18 تاریخ کی رات نو صرف 5 منٹ سوچیو کہ یار اس ووٹ تا صحیح اقدار کون ہے، اور تسا اس کا انتخاب کر دئیو، اسا کو کوئی دکھ نہیں ہوئے گا، چاہے وہ چاچا ممتاز جیتے، چاہے احمد رمانی جیتے، چاہے ساڈا مامو بادل جیتے، یا اپنا آبد جیتے، کوئی بھی جیتے، وہ اساں دی علولی دی شان ہو سی تے وہ اساں دی علولی دا چیئرمین ہو سی۔ دوسری میں ایک اور گل کرتا، چھپڑی مہرا گڑکی مہرا، اللہ شاہ دے اساں دیا استے نے، اساں دیا یہ استے نے، کل میرے تک ایک پوائنٹ آئے کہ لوگ آتے جی کہ چھپڑی مہرا تے گڑکی مہرا تے تکیے دی بنی تو ہوتا لوگاں گوڑ نہ دیں، خدا شاہد ہے جس بھی گل کی تھی ہے، اے علولی دا غدار ہے، اے علولی دی ویلفیئر وچ نہیں ہے، او برا سان دے برائن سردار عباس امن سردار عباس امن زندہ باد۔ سیاست کرو کسے طریقے نال کرو، جائز کرو، کسے تے چکر نہ سٹو، اللہ شاہد ہے اگر گڑکی والے چھپڑی مہرا اور گڑکی مہرا نہ ہوتے علولی دا کوئی وجود ہے، پھر تے اسی ہی رہ گئی ہے، بند گڑم تسا کھو چکے ہو، نگر تسا کھو چکے ہو، گڑکی میرا چھپڑی میرا کھو سو تے پیچھا کہہ رہا سی تسا کون، او خدا دا واسطے یار اے گلا نہ کرو، انہاں پراواں دا کل دل دکھے، میں انہاں نال وعدہ کیتے کہ میں تساں دی آواز بن سا سٹیج دے اوپر، میں اپنا حق ادا کر سکے، اور ہن چھپڑی میرا تے گڑکی میرا والے تو میں اپیل کردا کہ او ساڈی گل تے عمل کر کے تے اس اگر جس وی گل کیتی ہے اساں خدا واسطے ذہن وچوں کٹ سکے۔ والسلام، شکریہ۔ بہت شکریہ جی سردار عباس زبان صاحب کا، جنہوں نے اپنے خیالات کا اظہار کیا۔ دوبارہ اب میں ختم ہو گیا ایک ایک بندے جی۔